کوئی سمجھ نہیں آئی تہانوں گل دی؟ پاکستان دا مطلب تسی کی سمجھیا ہے؟ پاکستان دا مطلب ہے کہ موٹر سائیکل تے بہہ کے کدی اگلا پہیہ چا لیا کرو، کدی آپ اتوں اٹھ جاندے ہو۔ پاکستان دا مطلب ایہہ ہے کہ سبز کرتا پا لو۔ پاکستان دا مطلب ایہہ ہے کہ تسی اچھے کھانے پکا کے سو جاؤ۔ پاکستان دا مطلب ایہہ ہے کہ ترانہ گا کے سو جاؤ۔ نہیں بیلیا، جنہاں پاکستان لیا سی، کدی انہاں توں پچھ، جنہاں کہیا سی پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ او قوم سو گئی۔ ہائے افسوس کہ سانوں خبر نہیں، جنہاں نے قربانیاں دتیاں، جنہاں دیاں دھیاں اور بہناں دیاں عزتاں نیلام کیتیاں گئیاں۔ کدی کتاباں پڑھو میرے نوجوان بھائیو، تہانوں اس درد دا احساس ہووے کہ جنہاں نے ہندوستان چھوڑ کے پاکستان ول سفر کیتا ہے۔ جاؤ کسے پرانے مہاجر مائی توں پچھو، کسے مہاجر بڈھے توں پچھو، جدوں تسی پاکستان چوں آئے ہو، ہندوستان چھوڑ کے، مہاجر کیمپ دے اندر تہاڈی کی حالت ہوئی ہے؟ سکھاں نے تہانوں ٹریناں توں لاہ لاہ کے کیویں قتل کیتا ہے؟ تہاڈیاں دھیاں تے بہناں نے اندھیریاں کھوہاں چ کیویں چھالاں مار کے اپنی عزت بچائی ہے؟ کتنیاں مسلمان عورتاں دی عصمت دری کیتی گئی ہے؟ کتنیاں بیٹیاں دے سراں توں چادر اتاری گئی؟ کتنیاں ماواں دی عزت خراب کیتی گئی؟ کتنیاں جواناں دے سینیاں چ برچھے لگے تے پھر ایہہ پاکستان بنیا۔ لہو دی قربانی دے کے ساڈے بزرگاں نے ایہہ پاکستان لیا۔ کیا پاکستان اس واسطے لیا سی کہ نواز شریف، عمران خان اور زرداری جیسے بدمعاشاں دے حوالے کر دتا جائے اور قوم ایہہ گل کرے کہ پاکستان دے اندر مولویاں دی ضرورت نہیں، پاکستان دے اندر پیراں دی ضرورت نہیں؟ کیا ایہہ بدمعاش پاکستان بنان والے؟ پاکستان دے اصلی وارث اور پاکستان بنان والے علماء اہل سنت نیں، مشائخ اہل سنت نیں۔ جملہ نوٹ کرو، جتنی دیر تک پاکستان دا تعلق مسجد تے مدرسے نال نہیں جڑے گا، اونی دیر تک پاکستان وچ پاکستان دا مطلب لا الہ کدی نہیں آئے گا۔ پھر ایہو جہا انگریزی اور گھٹیا نظام ہی تہاڈے کول آئے گا۔ اوئے سمجھ آئی جے کوئی نہ میری گل دی؟ میں تہانوں کی سر کھپا کے سناواں، ایہہ تے ایویں میرے دل دا درد ہے جیہڑا میں کدی کدی کڈھ دینا ہونا، کیونکہ میں غیر سیاسی بندہ۔ مینوں میرے قوم آہندی ہے، شاہ جی سیاست وچ نہ آوے۔ میرا وی ارادہ ایہہ ہے کہ میں نہ آواں، کیونکہ مینوں پتہ ہے میری قوم پیراں دے ہتھ چمدی ہے، ووٹ نہیں دیندی۔ مینوں اپنی قوم دی سیاسی بصیرت اور انہاں دی بالغ نظری دا بڑا گہرا ادراک ہے۔ میری قوم پیراں دے جتے چک سکدی ہے، لیکن پیراں دا ناں نہیں لیندی۔ کیوں؟ شاہ جی، اسی جرم کرنا ہوندا ہے، تسی سانوں تھانیوں چھڈاؤ گے؟ شاہ جی، اسی بجلی چوری کرنی ہے، میٹر پھڑیا گیا تے لیا دیو گے؟ شاہ جی، اساں چوری کرنی ہے، تسی سانوں چھڑا لو گے؟ شاہ جی، ساڈے منڈے نے ڈاکا ماریا تے تسی چھڑا لو گے؟ اسی بندے دیاں پتراں والا کم کوئی نہیں کرنا تے پیراں ایہو جہے کم کوئی نہیں کرنے۔ تسی حجرے چ بہہ کے تعویذ لکھیا کرو۔ پاکستان نوں انہاں گدھیاں دے حوالے کر دے جیہڑے پاکستان نوں نوچ رہے نیں اور کھا رہے نیں، اور جیہڑے رج چکے نیں، او جا رہے نیں، جنہاں نوں بھکھ مزید لگی، او آؤن واسطے بڑے بے تاب نیں۔ میری قوم، مینوں دسو، جیہڑے اپنے جلسیاں دے اندر عورتاں تے مرداں نوں کٹھیاں کر کے نچواندے نیں، اجے انہاں کول صرف کنٹینر ہے، جے ملک انہاں کول آ گیا تے او کی کی نچوان گے؟ عزیزانِ محترم، میں کسے جماعت دا رکن نہیں۔ میں اکثر اپنے بچیاں نوں آہنا، میں کسے جماعت دا رکن نہیں، میں کسے سیاستدان نوں ووٹ نہیں دیندا، میرا کسے سیاستدان نال کوئی تعلق نہیں۔ تسی آہندے ہو میں عمران دا بندہ، کوئی بندہ آہندا میں جی عمران دا بندہ، سینے تے ہتھ رکھ کے آہندا میں عمران دا بندہ۔ کوئی آہندا نہیں جی میں نواز شریف دا بندہ، کوئی آہندا میں زرداری دا بندہ۔ میں آکھیا کوئی اللہ دے بندے وی بن جاؤ۔ کنہاں دے بندے بنے پھردے ہو؟ جیہڑے آپ پاکستان دے گھٹیا لوگ نیں، جنہاں نے اس عوام دا خون چوس کے ارباں تے کھرباں ڈالر بیرون ملک اکٹھے کیتے نیں، انہاں دے بندے بندے ہو؟ جنہاں اپنی زندگی قلی چ گزاری ہے تے اللہ دے بندیاں نوں اللہ دا دین پتھر کھا کے دسیا، جے بننا جے تے محمد عربی دے بندے بنو اے۔ کدے بندے بنے پھردے ہو؟ اوئے کدے بندے بن گئے ہو سنیو، کدے بندے بن گئے ہو تسی؟ شرم نہیں آندی؟ میں عمران دا بندہ ہاں، دوجا آہندا میں نواز شریف دا بندہ ہاں۔ میں کہیا جی تسی بڑے چنگے بندے ہو، دعا کریا کرو تہاڈا حشر وی انہاں نال ہی ہووے۔ کہ نہیں نہیں جی، انج نہ آکھیا۔ میں کہیا ایہدا مطلب ہے تہانوں وی وچوں ایہہ پتہ ہے بئی کوڑے نیں۔ جی سمجھ آئی کوئی نہ؟ کوئی بندہ تہاڈے چ دعا کردا اے، یا اللہ جتھے عمران خان ہووے، قیامت والے دن میں وی اوتھے ہوواں۔ یا اللہ جتھے زرداری ہووے، میں وی اوتھے ہوواں۔ یا اللہ جتھے نواز شریف ہووے، میں وی اوتھے ہوواں۔ انج کوئی دعا کردا اے؟ تے قائد جو بنائے جے تے ووٹ دیندے ہو تے آکھو نا بئی ٹھیک اے، انہاں دے نال ہوویے۔ تہاڈے لیڈر نہیں؟ میرے لیڈر نیں آمنہ دے لال محمد مصطفیٰ، میرے لیڈر نیں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وعلیہ السلام، میرے لیڈر نیں امام جعفر الصادق، میرے لیڈر نیں ابوبکر صدیق، میرا لیڈر اے عمر بن خطاب، میرا لیڈر اے نعمان بن ثابت، امام اعظم ابو حنیفہ، میرا لیڈر اے امام مالک، میرا لیڈر اے امام شافعی، میرا لیڈر اے امام احمد حنبل، میرے لیڈر نیں مجدد الف ثانی رحمۃ اللہ علیہ۔ تے میں آہنا مولا جتھے اے ہون قیامت نوں مینوں وی اوتھے ہی رکھیں۔ او صدقے جاواں میں تہاڈے لیڈراں توں۔ میں حیران ہونا، اسلام آباد توں لے کے لاہور تک پورا جی ٹی روڈ 3 دن بند رکھیا نواز شریف نے۔ انہیں کیہڑے تھانے چوں اجازت لئی اے بئی سانوں اجازت دیو جی؟ ساری پولیس انہاں دے اگے پچھے بھجدی رہی اے، اس بندے دے جنہوں پاکستان دی سپریم کورٹ نے نااہل کر کے کورٹ چوں اور پریزیڈنٹ ہاؤس چوں فارغ کر دتا اے۔ ساری پولیس اس چور دے چار چفیرے بھجدی رہی اے، انہیں کدے کولوں اجازت لئی اے؟ پاکستان میرا وی اونا اے جنا نواز شریف دا اے۔ نواز شریف کوئی ماما نہیں پاکستان دا۔ جی کوئی سمجھ آئی کوئی نہ؟ تہاڈا وی اونا اے۔ اسی سارے پاکستانی آں، سارا وی ساجھا اے۔ کدے کولوں اجازت لئی اے نواز شریف نے؟ لیکن اگر ساڈے بچیاں نے ایتھے جلسہ کرنا ہووے تے سانوں آکھیا جاندا اے پہلے اجازت لو جی، فیر تسی تقریر کر سکدے ہو قیام پاکستان کی چیز اے، فیر تسی تقریر کر سکدے ہو، تاں تسی مولا حسین دا نام لے سکدے ہو، تاں تسی مولا علی دا نام لے سکدے ہو، تاں تسی عمر تے صدیق پاک دا نام لے سکدے ہو، تاں تسی آمنہ دے لال دا ذکر کر سکدے ہو۔ پہلے ساڈے کولوں اجازت لو۔ اسی تے مڑ وی لے لینی اے، لیکن جنہاں گڈیاں ہیٹھ بچے دے کے مارے نیں، میں پچھنا انہاں کنہاں کولوں اجازت لئی اے تے انہاں نوں کس بے وقوف نے اجازت دتی اے کہ عوام پاکستان نوں کروڑاں تے کھرباں دا نقصان کر کے تسی 3 دن پورا روڈ مالک بن کے اوہدے اتے گشت کردے پھرو اور بچیاں نوں اپنیاں گڈیاں دے پہیاں تھلے کچل دیو؟ اگر ایہہ فرعونیت نہیں تے اور کس چیز دا نام فرعونیت اے؟